بکر جا کے آکھیا یا علی او تسی نبی پاک دی بارگاہ جا کے فاطمہ دے رشتے دی گل کرو. نبی پاک بولے مینوں حیا آوندی ہے میں کیویں جا کے آقا دی بارگاہ وچ گل کراں. حضرت ابو بکر بولے آقا دی شان وے فما ہوا للغیب بدنین. آقا غیب جانن وچ بخیلی نہیں کر دے تساں جانا ہے آقا نو پتہ چل جانا ہے. علی کس نیت تے آیا ہے حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم آپ باغ دی گوڈی کردیاں اٹھے. ہون آج جیسی کسے بچے دا رشتہ کرنا ہوئے نا تو بچے نو بیکھن واسطے ہون تے سب تو پہلا بچہ بیوٹی پارلر جائے گا. بیوٹی پارلر جا کے تے وہ بناؤ سنگار کرے گا کہ ویکھ کے آکھن تے بچہ سانو قبول ہے ریجیکٹ کر کے نہ جان. لیکن حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم گوڈی کر رہے سن. تو انہوں پتہ ہے گوڈی کر دیاں زمین دی مٹی تے گرد اڑ کے والان چی پہ جندی ہے داڑھی وچ بھی پہ جندی ہے کپڑیاں تے بھی پہ جندی ہے. حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم اٹھے داڑھی چاڑی کپڑے پھنڈے تے حضور دے کاروال چل پے. یعنی علی دسیا کہ ہیرا ہیرا ہی ہوتا ہے. حضرت علی پاک چل دے حضرت ام سلمہ پاک دے حضرات دروازے تے آگئے. آپ نے کنڈی کھڑکائی. حضرت ام سلمہ فرماندیاں نے نبی پاک نے فرمایا آج دروازے تے آیا ہے جدے نال منوں بھی بڑا پیار ہے اللہ نو بھی بڑا پیار ہے. دروازہ کھولیا سامنے علی کھلوتے ہوئے. آقا فرمایا علی میں تے تیرے نال پہلا ہی بڑا پیار کردہ سا آج پتہ چل گیا ہے اللہ بھی تیرے نال بڑا پیار کردہ ہے. حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم دو زانو ہو کے حضور دی بارگاہ بہ گئے. آقا علیہ السلام نے فرمایا بولو علی کیویں آئے ہو؟ علی پاک خاموش. حضور فرمایا بولدا کیوں نہیں؟ علی پاک خاموش. آقا فرمایا کہ تے فاطمہ دے رشتے دی گل کرن تے نہیں آئے. عرض کیتی آقا بہتر جان دے ہو. سرکار فرمایا علی تیرے آن تو پہلا اللہ دا پیغام لے کے جبریل آیا. عرض کیتی آقا فاطمہ تیری ہے علی میرا ہے فاطمہ دا نکاح علی نال کر دے. ہائے ہائے فاطمہ تیری ہے علی میرا ہے فاطمہ دا نکاح علی نال کر. حضرات نبی پاک نے دن مقرر کر دیتے صحابہ اکرام بیٹھے. آقا علیہ السلام نے فرمایا غلامو اوے میں فاطمہ تے علی دے دن مقرر کیتے ہیں. حضرت علی پاک نے فرمایا علی اٹھوئے ولیمے واسطے پیسے ہے نہیں کہ نہیں. علی نے عرض کیتی آقا ایک تلوار ہے ایک زرہ ہے. آقا فرمایا تلوار رکھ لے زرہ بیچ کے پیسے لے کے آ. حضرات علی پاک نے زرہ موڑے تے رکھ لئی. ان کا شانہ پاک تو باہر نکلے وہ لوگو اگوں حضرت عثمان غنی مل پہ پوچھیا کدھر جا رہے ہو؟ حضرت علی کہنے لے نبی پاک نے فرمایا وہ زرہ بیچ کے پیسے لے کے آ. حضرت عثمان کہندے نہیں علی ایک کتے اور بھی تے جا کے بیچنی جے اے مینو بیچ دیو میرے نال سودا کر لو. حضرت علی پاک نے زرہ عثمان غنی نو پڑھائی اے پیسے لے لے ہن زرہ لے کے دووے نبی دے غلام. حضرات کا شان نبوت آگے کیونکہ صحابہ وہ صحابہ تھے کہ جن کی ہر صبح کو عید ہوتی تھی. صحابہ وہ صحابہ تھے جن کی ہر صبح کو عید ہوتی تھی. خدا کا قرب حاصل تھا نبی کی دید ہوتی تھی. خدا کا قرب حاصل تھا نبی کی دید ہوتی تھی. حضرات جدوں کا شانہ مصطفیٰ آ گیا حضور دا دروازہ آ گیا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دووے دروازہ مصطفیٰ دے کھڑے تے حضرت عثمان غنی کہن لگے علی پاک نو کہ تسا جنگ تے جانا ہوندا ہے تے تسا
اے زرا میرے والوں تحفہ قبول فرما لو ہن حضرت عثمان غنی نے پیسے لے لے نے تے زرا جڑی ہے نا حضرت علی پاک نے پیسے لے لین تے زرا حضرت علی نو دے چھڈی تے حضرت عثمان غنی نے نبی دے بوئے اگے آ کے حضرت علی نو وہ زرا تحفہ کر دیتا حضرت علی نے زرا انجی موڈے تے رکھی تے اندر داخل ہو حضرات آقا علیہ السلام دی نظر پہ گئے فرمایا علی بیچی نہیں عرض کیتی آقا بیچی سی تحفہ مل گئی ہے آقا فرمایا علی تحفہ دین والا کون ہے عرض کیتی آقا عثمان غنی ہے حضور نے عثمان نو کھڑیاں کیتا فرمایا عثمان وہ لوکی تے سودے کر دینا ادھروں شے خریدی ادھر مہنگے داماں نال فروخت کر چھڈی تے تساں انج کیوں کیتا ہے عثمان اٹھ کے کھلو گئے عرض کیتی آقا تو یوں دتا تیرا دتا تیرے یتوں واریا تو یوں دتا تیرا دتا تیرے یتوں واریا صدقے میں جاواں تے تو عرشاں دے الاڑیا صدقے میں جاواں تے تو عرشاں دے الاڑیا حضرات دی مکار نبی پاک نے حضرت علی المرتضی حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم نے حضور پوچھیا ایک بندہ میں نے کہنے لگا نبی پاک نے علی کو پوچھیا